ਨਿਤ ਨਿਤ ਇਸ ਜੋਗੀ ਨੇ ਆਣਾ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਗਲੀ ਵਿੱਚ ਨਾਦ ਵਜਾਣਾ ਨਹੀਂ। ਐ ਤੋਸਾਂ ਸੁਣਨਾ ਤੇ ਆਸਾਂ ਸੁਣਾਣਾ ਨਹੀਂ, ਸਦਾ ਸੁਣਦਾ ਜਾਈ ਗਦਾ ਦੇ ਤੋਂ। ਮੇਰੇ ਨਾਦ ਦਾ ਸੌਤ ਨਿਰਾਲਾ ਏ, ਦਿਲ ਲੁੱਟ ਲੈ ਜਾਵਨ ਵਾਲਾ ਏ। ਜੇ ਸੱਚ ਪੁੱਛੇ ਤੇ ਜ਼ਹਿਰ ਪਿਆਲਾ ਏ, ਇਹਨੂੰ ਪੜ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੌਲਾ ਦੇ ਤੋਂ। اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع ماشاءاللہ ہونی درود پاک دی آواز نہیں آئی، ایک دفعہ سارے پڑھ لو بلند آواز نال تاکہ اللہ جی راضی ہو جان۔ سارے بولنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے تو پہلے ساڑھے بڑے پیارے بھائی اس علاقے دے عظیم شخصیت اور معروف پیارے بھائی قاری احمد فروغ ساجد صاحب بڑا سونا جاندار اور نبی علیہ السلام دی عظمت شان بڑے سونے انداز سے بیان فرما رہے سن۔ اور اونا تو پہلے خطیب پاکستان ولی الرحمن قاری عبدالرزاق طاہر صاحب بھی تسی علماء دے بیانات سماعت فرما چکے ہو۔ انشاءاللہ میرے تو متصل بات ساڑھے ایس پینڈ اندر اللہ دے ولی مستجاب الدعوات میرے مشفق مربی ولی کامل حضرت مولانا خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ اور تشریف لیا چکے نے اس گاؤں دے اندر۔ انشاءاللہ میرے تو بعد بڑا جاندار شاندار خطاب فرمان گے، بڑی توجہ نال بڑے دھیان نال ہن تساں میرے والے ویکھنے، میں تواڈے چہریاں والے بار بار تک رہا اور تو آواز آئے گی ایک دوجے نو بار بار کی ویندے ہو، آسمان تو میری ادھر دی رحمت والے ویکھو۔ جنہوں سبحان اللہ آندھی کہہ دیو، جنہوں نہیں آندھی وہ انہا للہ بیٹھے پڑی جاؤ، انہا للہ و انہا الیہ راجعون۔ اسی کتھے پھنس گئے، جنہوں سبحان اللہ آندھی ہو کبھی سبحان اللہ۔ آج دا پروگرام میرے بڑے پیارے بھائی محترم جناب بھائی ابو وقاص توگر صاحب اور بھائی عمران پرین صاحب، ملک ذوالقرنین بھائی اور ملک بھائی سکلین اور بھائی مدثر اور بھائی سلیم صاحب شیخ اور خصوصاً اس مسجد امام قاری محمد حسین صاحب اور تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت میرے بڑے پیارے محسن اور انی محبت اور اینا پیار کرنے والے عظیم انسان، یقین جانو میں بیان نہیں کر سکتا جتنا کو میرے شیخ میرے نال پیار کر دینے اللہ دی رضا دی خاطر۔ محترم جناب شیخ علی شیر حیدری صاحب حافظہ اللہ تعالی، اے دعا فرماؤ اللہ انہاں دے گلے نو کون کہہ کہ اللہ ٹھیک فرمات۔ ایک باری ہولی نہیں اچھی آمین کو، اللہ انہاں دے گلے نو کون کہہ کہ میرے اللہ ٹھیک فرمات۔ اور منوریاں دے عظیم شخصیت میرے جن جان لاڈلے ویر پائی قاری شفیق الرحمن صاحب حافظہ اللہ تعالی اور قاری لیاقت صاحب ماشاءاللہ صدر تو باقی بھی علماء میں سارے دے نام دا نہیں پتا، پر جن دے گھر چ آئے ہو نا انہوں تواڈے نام دا بھی پتہ ہے۔ قاری ابراہیم صاحب جن دے گھر تسی گھر چ آئے ہو نا انہوں تواڈے تے میرے نام دا بھی پتہ ہے، گھراں دا بھی پتہ ہے۔ کہو سبحان اللہ۔ میرے ذمے جو مضمون لگایا گئے ہیں
मैनू साथियों ने आखे कि नौजवानों के बारे क्योंकि माशरे अंदर तबाहकारियां नौजवान नस्ल तबाह होती जा रही, मेरे जिम्मे ना साथियों ने उस्ताद जी ने आख्या भी मक्के मदीने की शान हो जाए, क्योंकि असी सफ़र से जान लगे हैं। एवं दो जुमा बस पढ़ाना है इत्थे इंशाअल्लाह, ए जुमा इत्थे पढ़ाना है बस इंशाअल्लाह, फिर उस तो बाद इंशाअल्लाह फिर इंशाअल्लाह ते उस तो बाद फिर मक्के मदीने जाना है। उस्ताद जी का हुक्म सी भी मक्के मदीने की 4 गल्लां हो जान इंशाअल्लाह, आप इहदे विच ही 4 गल्लां सुना देंगे, कहो इंशाअल्लाह। डॉक्टर मोहम्मद शफीक साहब मेरे यार शरीफ लिया ने किन्ना सफर करके आओ कितने लालो की, ये मेरा यार मेरे नाल बड़ा प्यार करता है। अल्लाह इस मेरे वीर की उम्र च बरकत फरमाए। भाई इरफान साहब बड़ी तवज्जो नाल तुसीं देख रहे हो, किड्डियां सोहणियां जुल्फां वाला मौलवी है ते हुण सुभान अल्लाह जल आखो माशाअल्लाह जी। वेखो जुल्फां भी सोहणियां ते नाम भी सोहना ते है भी सोहना मेरा वीर, लाडला निक्का वीर है, प्यारा जिहा बड़ा मुखलस वीर है। और तकरीर भी इंशाअल्लाह शानदार होएगी। जिन्हों पाई जिन लगे होन, जिन्हों पाई परियां तंग करदियां होन, जिन्हों मेरा मतलब है होर की साजी होंदा है साया जो भी होए भाई इंशाअल्लाह 3 फूका मारनगे ते जिन वेख के उंज नस के भज जाएंगे। कोई मुवाहिद आ गया, कहो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह साडे हाल ते रहम फरमाए। पर अल्लाह जानदा है ना ये काम बड़ा औखा जिन्ना ला, वैसे मत कोई और ना हो, कोई बाबा ढा लवे, जिन बाबे जी आ जाए वो नामरमान साहब ढा लवे तो आखे मैं नहीं जाता उत्थे तमाशा बन जाए। ये दुआ फरमाओ अल्लाह हाफिज साहब की हिफाजत भी फरमा ले, क्यों भाजी वो भाई जिन जो फिर होया ना अल्लाह, लेकिन इंशाअल्लाह ताला ये होना नहीं। अल्लाह तुसी सारे माशाअल्लाह मुस्कुरा पे हो ते जेड़े तुसी हसे हो ना निक्का निक्का, अल्लाह तुहानू हसांदा हसांदा ही मदीना पाक दी धरती ते लै जा। अल्लाह तुहानू हसांदा हसांदा ही अल्लाह मक्का बैतुल्ला विखा दे। उच्ची आमीन कह छड्डो। साडे ऐस मुआशरे च ना एक बात नौजवानों के ज़हन च दिमाग च ये बात बैठ चुकी है। मैं हुण पिछे भी दस के आया कंजन कौर भी, मगर उस तो बाद सुन लो ये नौजवानों के ज़हन च ना ये गल सवार होगी बई हाले बड़ी उम्र पई, सारी उम्र नमाज़ां ही पढ़नियां ने ना, बड़ी उम्र पई सारी उम्र फिर यही काम करना मसीतां लई। आ तां 4 दिन उम्र है जवानी दी, 4 दिन का मौजा मार लीए। हजरत जी सुन लो ध्यान नाल, असल बंदा अल्लाह दा बेली, अल्लाह दा सज्जन, अल्लाह दा दोस्त वलीउर रहमान जवानी च बनदा है, जवानी बुढ़ापे च नहीं। असल बंदा अल्लाह दा बेली जवानी च बनदा है। किथे लिखिए अल्लाह पाक दा कुरान आंदा इन्नहुम फितियतुन आमनू बिरब्बिहिम वज़िदनाहुम हुदा। सुन लो ध्यान दे नाल, अखा मेरे वाले कर लो, किसे हिलना भी नहीं। आ सुन अल्लाह दा कुरान इन्नहुम फितियतुन आमनू बिरब्बिहिम वज़िदनाहुम हुदा। कारी शफीक साहब, उस्ताद मोहतरम हैदरी साहब, फितियतुन उलमा दी जमात नूं पता है ना, फितियतुन दरमियान वाली उम्र नूं क्या जानदा है, दरमियान वाली उम्र ते जिन्हें दरमियान वाली उम्र च ना यारियां ला लईयां अपने रब दे नाल, जिन्हें दरमियान वाली उम्र च तहज्जुद दियां नमाज़ां पढ़ियां, जिन्हें ए दरमियान वाली उम्र च रातां नूं उठ के ना तहज्जुद दी नमाज़ च रो रो के रब नूं मनाया। ताता जावा जुनूबुहुम, जिन्हें तो सोनिया जवानी विच ना ताता जावा जुनूबुहुम सारी रात पासे मारे। ए बार बार ए नौजवाना दी घड़ी वल्ले वेंदा पिया ना, किते टाइम ना लग जाए ना अल्लाह पाक दियां मुलाकातां दे, ए किते टाइम ना लग जाना, इनू डर आई जांदा है। ताता जावा
جنوبہم اور نوجوان ساری رات کنا چے ٹوڑیاں لاگے دریا لے پاسے جانا لیا ساری رات لوکاں دیاں تھیاں پہنا لال ڈلنا کرنا لیا اللہ دیتا تا جافا جنوبہم اور کئیاں نے کنا چے ٹوڑیاں لاگے دریا ملیں اور کئیاں نے ٹوڑیاں لاگے فصلہ ملیاں ایٹھے سنگلر نہیں بیان دینا ان کر کے پنڈوں باہر چلے گئے دیکھے اللہ دے میرے یار جوانی جے مسیحتے آگئے نا دادا جافا جنوبہم اندہ مانا بابا جی آندے نے واوا لذت رات کھلونے دین ہاتھ بان کے کئی دی ہونے دین اوہ واوا لذت رات کھلونے دین ہاتھ بان کے کئی دی ہونے دین اور سونے اللہ گیا کے رونے دین اندہ رو رو شہلا دے دوم اور سار ڈھیک دائے جی دوم زمین ہوتے اور پاوے کسر جارش برین ہوتے اور لکھلین فرشتے اور لکھلین فرشتے مبین ہوتے تیری جبین نیاز جو کھانے لوم اور نوجوان اور ایسا جمال بن جانا ایسا اللہ دا سجن بن جام آتے نو جوانی دے اندر اللہ دا یار وخوام اللہ دا بیلی وخوام جن جوانی چے یاریاں لائیاں حضرت جی مدینہ شہر اللہ سونے جن آنے مکہ مدینہ وخا دے جن چھیتی جانا ایک واری اچھی آمین کہہ چھنڈو جن نے اس تو میں چھڑکی جانا ایک اور سجا ہاتھ چوک کے آمین کہہ دے میں ویکھنا جانا گرا گرا جان لو تیاریں اللہ اینا سارے آنو میرے شیخ حیدری صاحب دی قیادت دے اندر اللہ میرے ویر محمد حسین صاحب دی قیادت دے اندر اللہ قاری شفیق رحمان صاحب دی قیادت دے اندر میرے چھوٹے ویر حافظ نام رحمان محمدی صاحب دی قیادت دے اندر اللہ ایسے سال میں جی مدینہ وکھا دے ہوندے اچھی آمین کہہ دیو تے ساٹھے بابا جی بھی موتی پر ہو گئے بابا جی آندے نے مکے تے مدینے دی اور کیا بات نرالی سبحان اللہ دی آواز آئے مکے تے مدینے دی کیا بات نرالی اور جتھے ٹور دریا لوگوں کونین دوالی حرمین چلے جاؤ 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 حرمین چلے جاؤ اور کنی سنو اکھی وے خاؤ کی میں ناراں وچوں گونج دیئے اوئے میں ناراں وچوں گونج دیئے جو آزان بلالیے اوئے مکے دیو نگلیوں اوئے مدینے دیو نگلیوں کسن توری دیو ڈلیوں تو سا راج راج چمے آئیں اور تو سارا راج چمے آئیں اور جنی کملی کالی اور مدینہ پاک پتہ جی کی دے بابا جی آدھنے چلو یار کو بات چلیے اور صافی اگلی جام لیے کیوں اوتھے نفل ویوں اوتھے نفل ویوں مرائیں ہر شہر یالی اور دسا مدینہ کیے سبحان اللہ دی اچھی آواز ہے کہو سبحان اللہ ادھر والے بھی کہہ دو سبحان اللہ اور پتہ نہیں مدینے کیے سبحان اللہ اور صدیق فاروق نرالی
والے نے او تے پھول خوشبو والے نے اونا پھولاں وچ سوتا ہے اوے سونے باغ دمالی اوے مکے کی ہائے ہائے سبحان اللہ اوے جنت ہائے اوے جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے اور جنوں چومن لئی دنیا او دی حال و بحالی اللہ اے جن آئے نے اور میرے سونے اللہ اور میرے پیارے اللہ اینا محرام پو آگے چھتی طواف کرا دے اونچی آمین کہہ دیو بابا جی سمسام گئنا اللہ احرام پو آگے بیت اللہ دے چکر لوا دینا ہائے بابا جی سمسام بیت اللہ جے گئنا حافظ اظہار صاحبن بابے سمسام نے رام دیاں چادران پائیاں ہائے اللہ کیسا مندر ہوئے گا تے بابا جی سمسام نے جس ٹائم بیت اللہ نو ویکھے آتے چیخاں نکل گئیاں سامنے بیت اللہ ویکھے آتے رو بین آندے نے اللہ اپنے بوے وچ بے کے اللہ اج رو لین دے اوے کالا ملنا مہنجواں تھی دھو لین دے اللہ اپنے بوے وچ بے کے اللہ اج رو لین دے اوے کالا ملنا مہنجواں تھی دھو لین دے اللہ سمسام دا منہ کالا دل کالام اوہ دفتر کالا چکے آم میں تے کر کر بدیاں حدوں ٹپیاں اللہ ہن ذرا ملتزم دے لگے ہو لین دے اپنے بوے وچ بے کے اللہ رو لین دے جے ساڑھے بابا دینا وَاتَّخِذُوا من مقام ابراہیم مسلم اوتھے جا کے دو رکھتاں پڑیاں جے سلام پھیر کے بیت اللہ والے ویکھیاں چیخاں ماریاں ٹھیک ہے میں تیرے کار وچ پھبدا نہیں او جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ وی نہیں ہن فضلوں نہ چڑکی ایویں مودا سیدھا ہو لین دے اپنے بوے وچ بے کے اللہ رو لین دے یہ بابا جی سمسامنے ان کر کے طواف کر دیاں دلیز نو ہاتھ پہ خانہ کعبہ دی دلیز نو ہائے ہائے بابا جی سمسامنے دلیز نو ہاتھ پہ تے رو پہ آندھنے تیرا بوا چھاڑ کے تھے جاواں میرے مالکاں اوہ میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقاں ان پاپی آجو گیا ردینا ترکاں لاگے ہو لین دے اپنے بوے وچ بے کے اللہ رو لین دے جے ساڑھے بابا جی سمسام طواف کردیاں حتیم چے وڑ گئے نا حتیم چے دو رکھتاں پڑیاں اللہ اے جن آئے نے حتیم چے دو رکھتاں نصیب فرما دے ایک باری پھر آمین کہہ چھڑ حتیم اندر دو رکھتاں پڑیاں بابا جی سمسامنے ادھر میرے والے ویکھنا نفل پڑھ کے بابا جی سمسامنے دعا والے ہاتھ چوکے نا دعا منگن لگے تے تو اللہ دے حکمت رحمت دامی آگیا بارش آگی بابا جی سمسام دے ہاتھاں تترے پترے پانی رحمت دے پرنالے وچوں بابے سمسام دے ہاتھاں تے پانی ڈگ پیانا ہائے بابا جی سمسام وے کے تیروں بینا آندھنے ذرا تیز ہو کے وگی رحمت دے پرنالے ذرا تیز ہو کے وگی رحمت دے پر نالے ذرا تیز ہو کے وگی رحمت دے پر نالے گنہگاراں آسیاں تے رحمتاں دیاں چھٹاں پان
والیاں اوے پرنال تیرے مقدران دے کیا کہنے اوے پرنالے تیرے مقدران دے کیا کہنے کعبۃ اللہ دے بنیرے نو ہاتھ لان والیا تیرے مقدران دے کیا کہنے کعبۃ اللہ دے بنیرے نو ہاتھ لان والیا اوے پرنالے جوانو اوے بزرگو ویکھنا میرے والے بابا جی کہن لگے تیرے مقدران دے کیا کہنے کعبۃ اللہ دے بنیرے نو ہاتھ لان والیا ایسی جفی پائیو ایسی جفی پائیو اللہ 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 دے گھرنو ایسی جفی پائیو اللہ دے گھرنو حشر تک اس ساتھ نو نبھان والیا اوے پرنالے تیرے تھلے کھلو کے رب کولو سب منگن رحمتاں آج ساچ مچ رحمتاں دی بھور پان والیاں او سمسام جے وانگ پرنالے چمبڑے کعبانو او سمسام جے وانگ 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 پرنالے چمبڑے کعبانو بخش آ جائیں ہائے بخش آ جائیں گناہاں دے تھلے آن والیا یا اللہ جن آئین مکہ مدینہ وخا دیں ایک بارا اونچی آمین کہہ دیوں حضرت ایک یارنا پہاڑی تو تھلے بکریاں لے کے آ رہے آئے نا ایک نوجوان یہ بکریاں لے کے تھلے آ رہے نبی پاک دا صحابیاں دے اوے نوجوان ایک بکری مینوں ویچ دینا آپ پیسے لے لیتے بکری مینوں دے دے اے نوجوان آندے حضرت میں نہ بکریاں دا مالک نہیں ہوں میں چھیڑوں میں غلام نبی پاک دا صحابیاں دے پیسے لے لے مالک پوچھے نا آکھی ایک بکری بگیان لے گیا ہے نا اے نوجوان دیاں اکھاں چے پانی آ گئی اوہ نوجوان مالک نہ ہوئے بارے بارے کھاداں ویچ نہ لیا مالک نہیں نا بارے بارے پانی ویچ نہ لیا تیرا مالک کون نہیں بارے بارے ٹریکٹر چو کٹ کے تیل ویچ نہ لیا آج ڈر جا اللہ پاک دے کولو اے نوجوان آندے حضرت میں بکری دے دیا پیسے نہیں جیب چھے پالا تے میرا مالک مانوی لے گا پر حضرت جی دسو آئین اللہ حضرت جی میرا اللہ کتھے حضرت جی میرا اللہ کتھے حضرت جی میرا اللہ کتھے حضرت میرا اللہ کتھے اور تمہیں جیسے ٹائم کسے دی تی پینو ٹیلی فون کرے نا اس ٹائم سوچی کہ آئین اللہ میرا اللہ کتھے اور نوجوان ساری رات لوکاں دیاں تھیاں دے نال گلاں کرنا لیا اور ساری رات لوکاں دیاں پہنا دے نال میسے تے گلاں کرنا لیا اوے ناراض نہیں ہونا اوے آپ دے کمرے چم اتے کمبل لے کے نا اتے رضائی لے کے اتے کمبل لے کے اوے تھلے موبائل تے ٹھک ٹھک اوے کسے دی تی پہن دے نال گلاں کرنا لیا اوے یاشا اکھاں چک میرے والے ساری رات لوکاں دیاں تیاں نال گلاں کرنا لیا اوے ناراض نہیں ہونا کدی نال دے کمرے جے جا کے ویکھی کہ تری پہن کتے ہور نہ بھی گلاں کر دی ہوئے تو کو نوکھا جام پیا جوان او چوک مال کے کھڑا ہے در چاچے دی تی لانگ کے جائے گی او چوک مال کے کھڑا ہے تو ماسی خالاں دی بیٹی او لانگ کے جائے گی اے بدماش عیاش اے گنڈا رامل کے کھڑے
मासी दी धी दा राह मल के खड़ा, चाचे दी बेटी दा राह मल के खड़ा, नाल दा गवांडी बेचारा गरीब है, माड़ा है, कमी गरीब है, ओंदी बेटी दा राह मल के खड़ा। मैं सरदारां मैनू कौन ठलन, ओ सोने ओए सरदारा ते चौधरिया, ओए डरेदारा, ओंदी लाठी बड़ी बेआवाज है, ओ सुन ध्यान दे नाल किसे दी धी भैन दा राह मल के खोन लगे। नाराज नहीं होना, नाराज नहीं होना। कदी परले चौक च जाके वेखी कोई तेरी भैन दा राह मल के ना खड़ा होवे। कोई जमना तेरे वर्गा मां ने बदमाश, इनू आपदे आप ते मां नहीं बड़ा है, कोई मेरे ते हाथ उठा सकता है? मैं जो मर्जी करा दरा जी। एक ऐसी नौजवान मदीने जी, ये बुखारी दी हदीस है। और कौन इमाम बुखारी रहमतुल्लाह है? ओ इमाम बुखारी हजरत जी। इमाम बुखारी कौन है? अखां चुक मेरे वल्ले, ओए कौन इमाम बुखारी? जिस इमाम बुखारी नो हजरत जी सुन लो, उलमा नु पता है बुखारी दी कितनी हदीस है, 7000 तो ऊपर बुखारी दी हदीस है, 7000 तो ऊपर इमाम बुखारी ने अपनी बुखारी च हदीस नकल की थी। अखां चुक मेरे वाले हजरत साहब, ये टाइम लग जाएगा। अखां चुक मेरे वाले 7000 तो ऊपर शेख साहब उस्ताद जी मेरे वाले तको 7000 तो ऊपर इमाम बुखारी ने नबी पाक दी हदीस लिखी है। आदि बुखारी च हर हदीस ते इस्तिखारा कीता है, हर हदीस लिखन लगे इस्तिखारा कीता है। रोजाना ख्वाब अंदर इमाम साहब मेरे पाक मुहम्मद दा दीदार होंदा सी। 7000 तो ऊपर वारी इमाम साहब नूं ख्वाब च नबी पाक दा दीदार होया है। तेनों पता नहीं बुखारी कौन है? इमाम साहब पहले गुसल कर दे, अल्लाह इता साहब सरदार साहब गुसल करके ना उस तो बाद वुजू करके सौ जाते। ख्वाब च नबी पाक मिलते, और सोने ख्वाब च नबी पाक दा दीदार होंदा। सरकार थापड़ी मार दे, बुखारी लिख दे उठ के गल इंजिए सच्ची गल है, सुच्ची गल है। उस तो बाद इमाम बुखारी सुबह उठ दे, अपना कलम उठा दे, आसमान वाले वेंदे, इमाम साहब रो पेंदे, कहंदे अल्लाह बुखारी कलम उठा लिया। इस हदीस पाक अंदर जरा बार भी शक होए, अल्लाह मेरा कलम ना चलन देगी। तू समझना बुखारी एवें ही ओ बुखारी दी हदीस है। जिस इमाम बुखारी दी कब्र विचों फौत होने तो बाद 3 दिन तक कस्तूरी दी खुशबू आती रही है। इमाम बुखारी हजरत साहब बुखारी दी हदीस। एक ऐसी नौजवान अखां चुक मेरे वाले हजरत साहब, तेनों बड़ा चाहे और राह मल के खोन दा, और राह मल के खोन दा। हजरत साहब एक ऐसी मदीने उन्हें कहा सोने सारे गुनाह छड्डे, एक दी इजाजत दियो। आ फरमान लगे कादी इजाजत मंगन दे? आंदा सोने मैं जब तक किसी दी धी भैन नूं तक्का ना, मुंह काला ना करा, मुंह काला ना करा, किसी दी धी नाल भैन नाल मुंह ना काला करा, दिल नूं सुकून नहीं मिलता। आ फरमान लगे बह जा, मां जिंदा ही हदीस पाक दे अल्फाज ना हो मैं जिम्मेदार हाँ, खाला जिंदा ही, ओए बेटी है ही, ओए बहन है ही। आंदा जी हाँ हाँ बेटी भी है, हमशिरा भी है, आपी भी है, मां भी है, खाला भी। आ फरमान लगे राह जांदे कोई बंदा तेरी धी दा राह मले तां फिर इनू छुट पसीने गए। आंदा सोने मैनू आंदे पैदे। आ फरमान लगे हाँ। आंदा सोने मैं जिंदा होवां, कोई मेरी भैन दा राह मल के विखाए, मैं वड दियांगा, मार दियांगा। उस टाइम तो पहले मैं मर जाते चंगा। मेरे होंदियां कोई मेरी भैन वाले वेखे, मेरे होंदियां कोई मेरी धी वाले वेखे। सरकार ने कण ते हाथ मारे, अल्लाह तेरे हाल तेरे फरमाए ओए अपने आप तो बाहर हो गए है, जिन्हों तू तकना हो ते किसी दी भैन ते बेटी होवेगी ना।
تو بڑا وڈا جم پیا اب نوجوان خورے کو جمنا میں تو وڈا مان ہے بدماش کدی اور عمل دے کدی اور عمل دے در سام مرنا نہیں ہوں میاں نذیر حسین محدث دہلوی دامدار سے رحمت اللہ علیہ ایک نوجوان ترچ کھانا کھان لی جاندے کار والی کنڈی لا لینا دروازہ بند کر لیا کہن لگی نوجوان میرے نال بدکاری کریں سونے آج دا نوجوان دے نمبر لب دا پھر دائنا کسے دی تھی پین دا نمبر لب جائے آج دا نوجوان نمبر لب دا پھر دائن اے نوجوانوں اے اللہ والی نوجوان لڑکیاں دی اوے نوجوانہ میرے نال بدکاری کر مون کارا کر ادھر ویکھنا میرے والے اے نوجوان انج دا نوجوان بن انج دا نوجوان بن اوے بھی تے جوان اے بھی تے کسے ماں دا بیٹا ہے نا اے بھی تے کسے باپ دا بیٹا ہے جوانی اندے سر تے جوان نوجوان اے آندھی موں کالا کر اے آندھے نانا میں تینوں نہیں ویکھنا میں تیرے والے ویکھنا بھی نہیں او آندھی ویکھنا کیوں نہیں اوے جوانوں ایندہ جواب سن لو اے نوجوان آندھے میں تیرے والے ویکھنا بھی کوئی نہیں او آندھی کیوں نہیں ویکھنا اے آندھے تا نہیں ویکھنا ان آنکھاں دے نال میں سونے اللہ دا دیدار کرنا ہے ان آنکھاں دے نال اللہ پاک نو ویکھنا ہے ان آنکھاں دے نال حوض کوثر تے محمد مصطفیٰ دا دیدار کرنا ہے میں تیرے والے تکنا بھی نہیں اے آندھی نہ مننے گا تے شور پا دیاں گی نا رولا پا دیاں گی آندھیں اچھا میں نو پشام قضائی حاجتیں آندھیاں چھاتے چلا جانا اے نوجوان اے چھاتے چڑھ گیا آسمان والے وے کروں پیانا آندھے اللہ سونے ایمان جان لگائے اللہ ایمان تے ڈاکاں پہ لگائے اللہ سونے آج میرے ایمان دیا حفاظتاں فرما لیں اللہ اے ڈاکاں دے نال میں نہیں ویکھنا کیونکہ نہ کھان دے نال اللہ میں تیرا دیدار کرنا انہیں وہ گندگی لے کے نہ واش روم جو اپنے جسم تے مار لیں اے تھلے اتریاں انہیں دروازہ کھول کے تکے چل مارے آندھی دفع ہو جب دبو آ رہی ہم اے طالب علم اے جامعہ تے واپس آکے انہیں غسل کی تانا سردی دا موسم اے بیچارہ مڑا طالب علم اے کپڑیاں دا سوٹ کوئی نا اے گلے کپڑیاں سنے سو گیا حضرت جی سن لو اے طالب علم استادی سلطانا ادھروں ٹائم ہو گیا نا تاتا جعفا جنوبہم عن المزاج اے تحجد پڑھندہ پابند اے طالب علم اندہ ٹائم ہو گیا نا تاتا جعفا جنوبہم عن المزاج اندہ ٹائم آگیا ہے گلہ کرن دا ٹائم اللہ پاک دے نال ہم کلام ہون دا ٹائم آگیا تاتا جعفا جنوبہم عن المزاج یادونا ربہم حضرت صاحبن اے حالے کم دا پیانا حالے انہوں کمڑے چھوٹی نا ایک کان والے آکے جل بلایا انہیں آکھے ہم اٹھ چلیے آندہ کتھے چلیے وہ آندہ اللہ دے سجنا اٹھ چلیے اللہ دے بیلیا یا ایاتوہا نفس المطمئنہ اللہ دے بیلی اٹھ چلیے او یا ایاتوہا نفس المطمئنہ اللہ دے سجن اٹھ چلیے انہیں آکھیا کتھے چلیے انہیں آکھیا سونے اٹھ میں اللہ دا سلام لے کے آگیا جنت دا پیغام لے کے اللہ دا سلام جنت دا پیغام لے کے اٹھ چلیے تیرے بات جنت اندر ریشمی بسرے لا دیتے گئے نہیں اٹھ چلیے تیرے واسطے جنت دے اندر ریشمی درہ مستر لا دیتے گئے اٹھ چلیے یا
ایتھا النفس المطمئنہ اوے نوجوان جوانی چ مرے تے مرے آسمان والا آکھے ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اوے نوجوان حالے کل پرسوں چودھی گل اے سونیا ایک نوجوان دے بارے میں پڑھ رہا سا موبائل تے فیس بک تے ایک نوجوان دی شادی والے دن 20-25 منٹ پہلا فوت ہو گیا اندی برات آ رہے نا ادھروں ملک الموت آ گیا اندہ مکان سجیاں رہ گیا اندیاں سیریاں بنیاں رہ گئیاں او مہندیاں لگیاں رہ گئیاں اور ٹور جانا کار دے پیارے نے اوے ویڑا پھبیا پھبایا رہ جانا اوے ٹور جانا کار دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا اور تیرے تیاں پتراں رول جانا اور تیرے تیاں پتراں رول جانا اے یاراں پھول دیاں پھول جانا اور ٹور جانا ہی کر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا اوے جوانا اوے بزرگا اوے تم کھول بیٹھا پٹاری اوے تم کھول بیٹھا پٹاری او تیرے پیچھے موت شکاری اڈ جانا ہی پانچھی تیرے نے اڈ جانا ہی پانچھی تیرے نے اے پنجرہ کھلیا کھلایا رہ جانا اور ڈور جانا ہی کر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا اور جیڑی بیوی ناز پہ کر دیئے آج لاش نو ویکھ کے ڈر دیئے اور یاراں کفن پہنا کے لے جانا اور ویراں کفن پہنا کے لے جانا اے سجنا کفن پہنا کے لے جانا اور پتراں کفن پہنا کے لے جانا اے منزل پھول دیاں پھول جانا ٹور جانا ہی کر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا اور جدوں محفل یار سجاونگے تیری یاد چ اتھروں بہانگے اور جدوں محفل یار سجاونگے تیری یاد چ اتھروں بہانگے اوے گلاں یاد تے تیریاں آنگیاں پر شکلاں پھول دیاں پھول جانا اور ٹور جانا ہی کر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا انہیں آکھیا اٹھ چلیے کتھے جانا انہیں کہ ایتھا النفس المطمئنہ ساری رات کمبی گیا ہیں تیرے واسطے جنت اندر بسرے لا دیتے گئے نے روح پرواز ہوئی نا اے نوجوان جن نے نوجوان لڑکی بند کمرے چے کیا سینی اخاف اللہ نانا میں نہیں ویکھنا مینوں اللہ کولوں ڈر پیان دے فوت ہو گیا غسل دے کے نا کفن پہنا دیتا گیا سارے جامعہ وچوں کستوری دی خوشبوان لگ پئی ای مار حضرت صاحب اے اوکے مار اللہ ساڑے حال تنہیں فرما دے اچھی آمین آکھ
ساری رات فلماں ویندا جوان، صبح نماز بھی نصیب نہیں ہوندی۔ حضرت صاحب جیسے حال چ مر گئے کتے او نہ ہوئے تو کمبل لے کے تھلے آدیاں من مانیاں کر رہا ہوئے، سویرے تیری ماں تیرے منہ تو کمبل لاوے تے میرا اللہ باندر تے سور بنا دے۔ وقت یہ بھی حضرت صاحب آن والا، حضرت صاحب اور نوجوانہ قرآن نہیں ہو پڑھیا، انہم فتیاتن آمنو بربہم، او ان دے یار جڑا ان دا یار بن جائے، جوانی ان دا سجن بن جائے، اللہ ملک میں پاندہ ہے۔ شاہ سلیمان پیغمبر کہنے لگے او تخت کون لے آئے گا؟ ملکہ آرین قال افریت من الجن، ایک جن آکھیا میں لے آمانگا۔ شاہ سلیمان پیغمبر کہنے لگے کدھا کو ٹائم لائے گا؟ انہوں نے کہا جی 2 4 5 گھنٹے۔ شاہ سلیمان ابھی کہنے لگے نہیں، کوئی اور بولے قال اللہ زی اندہ ہو علم الکتاب۔ نبی سلیمان علیہ السلام دے سامنے ایک نوجوان بولے یا اے نوجوان گل نوجوانہ دی، اے نوجوان دا نام آصف ورخی، انہیں بان چکی حضرت جی تخت میں لے کے آؤں۔ شاہ سلیمان نبی کہنے لگے کنہ کو ٹائم لائیں گا؟ اے نوجوان نے، اس نوجوان نے آسمان والے ویکھیا، آسمان والے ویکھیا، اے کہنے لگا حضرت اور نبی سلیمان پیغمبروں کہنے لگا حضرت سلیمان جی ٹائم پوچھ دے ہو؟ آکھیا ہاں۔ اے آندہ حضرت یاریاں اتا ہون تے ٹائم نہیں پوچھی دے۔ ہوندہ یار اکرام بن کے بخا دے صحیح نا، چلو نہیں وال آندہ تے جھوٹا موٹھا ہی ہوندہ بیلی بن جا، جھوٹا موٹھا ہوندہ یار بن جا۔ مولانا عبداللہ گرداسپور رحمت اللہ علیہ فرمان لگے ایک پنڈ جے چور آئے ڈاکو 100 روپیہ چور چور نے چھال ماری تھی مسیح تھی، انہیں باہر آکے سندھ چور نماز چلنی تھی، ڈاکو بندیاں گھیرا پا لیا، او کھڑا کڈو باہر ڈاکو لیاؤ چکے باہر وڈے نمازی، بندے شور پاندے رہے۔ ایک بابا جے بچوں آیا، انہیں کہا سیانے بنو عقل نو ہاتھ مارو، کدی چوراں بھی نماز پڑھی؟ عقل نو ہاتھ مارو، کدی ڈاکواں تجدی نماز پڑھی؟ کوئی لنگے رائی مسافر تو نے ویکھیا بھی ٹائم ہو گئے، مسجدیں بڑھ گئے، جو کرو کری انہوں نماز پڑھن دیو۔ او سنی گیا مجمع ختم ہویا، لوگ چلے گئے، ہون سچی مچی رو پیا، کہندے اللہ نا دے میں نمازی آنا تہجدہ پڑھنا لا، میں تے ڈاکواں چوراں، اللہ سونے آج پتہ لگیں جھوٹی موٹھی کھڑا ساں، جھوٹی موٹھی کھڑا ساں، مار تو ہی بچا لے آئی تے عیب تے پردہ بھی پا لے آئی۔ جے کتے ادھی رات لے سچی مجھی کھوم، پتہ نہیں کنہ کو پیار کریں، اور چھیمبیاں دے چگیاں دے رہنا لے ہو۔ اصل بندہ اللہ دا بیلی جوانی جے باندے جے چانے اینا گھانال اللہ سونے دا دیدار ہو جائے، جے جانا اینا کھان دینال سونے نبی دا حوض کوثر دے دیدار ہو جائے، اکھان جے لانا دا سرما نہ پائیں رحمت دا سرما پالیں۔ او نوجوان او ویتے ماما دے پتر سانن ٹور پینا روم دے علاقے دے اندر، انہم فتیاتن آمنو بربہم، جیسا ٹائم اے پہاڑ دی غار چنگینا اللہ دا سونیا اے میرے یار بنے، میں دنیا تے مولو پا کے وخا دیتا، میں ڈگن تو پہلا رحمت دی بکر جے بھی چک لیا،
اس تو بعد جوانی چ میرے یار بنے سن فازا ربنا علی ذانہم فازا ربنا علی ذانہم اللہ دا سونیا میرے بیلی بنے میں یا مول پا کے وکھا دیتا آج کسے بچے دے کنا تے تھپکیاں اونا دی ماں لاندی آندی بیٹا سو جا اور تھپکیاں کسے نانی لاندی ہے دادی لاندی بیٹا سو جا اللہ دا سونیا ایسیاں تھپکیاں لائیاں فازا ربنا میں آپ دے یاروں دے کنا تے تھپکیاں بھی آپ ہی لائیاں سی اے دہی باسنے استاد جی میں کل پرسوں ایک تفسیر چے پڑھ رہا سا اللہ دا سونیا میں ایسے بیلی بنا لے میری خاطر چھڑ کے آئے سن ایسے بیلی بنا لے اللہ دے نے میں سورج نو آکھے آن ادھر ادھر ہو کے لگ جائیں کتے میرے یاروں گرمی نہ لگ جائے نا اللہ دے جے میرے یار بنے نا تے میں نواں ناخنا نو آکھیا ایتھے کھو جاؤں اور بار نہ آیا جی میں وال واقع آئے سن میں وال خراب ہون نہیں دیتے اللہ دے نے کپڑے کروان لگیا کو سوڑ پا کے آئے سن مینوں میری ذات دی قسم 309 سال سوتے رہنے میں کپڑے نہیں خراب ہون دیتے میرے بیلی جو بان گئے سن میں کپڑے خراب نہیں ہون دیتے نا سن لو تے آن دے نال حضرت جی ایک قرآن چلے کھے ہے قلبہم باسطن ذرائیں قرآن چلے کھے ہے اللہ دے نے میرے یاران دے نال اللہ دے بیلیاں دے نال ایک کتا آ رہے ہیں تفسیر خازن چلے کھے ہے کتا بول پیا ہونے آکھے ہیں یہ اللہ دے محبوب نے میں بھی نال جانا چاہنا کتا بول کے کہنے لگا تفسیر الخازن چلے کھے ہے نا کتا زبان حال نال کتا بول پیا میں بھی نال جانے پہاڑ دیگار تو بار قلبہم باسطن ادھر ویکھنا آج باسطن ایک کتے نے آپ دے دو میں اگلے پہنچے دلتاں اگے پھیلائیاں جویں کتا اللہ دے یاراں دے پیرے تے بیٹھا ہے نا اللہ نے کتے دا بینامی قرآن بنا کے محمد عربی دے سینے تے اتار دیتے ہیں بس ہوندہ یار بن جا جوانی چھ اللہ یہ پوچھ دے پیر دے جوانی جی اسی کسی تی پینو نہ ویکھاں گے کہاں گے انی اخاف اللہ دینے گا کی سونے نبی آکھی ہے قبران جو بار آنگے اللہ اکھاں دے اتے ادھر ویکھو ایتھے دو لیٹا لائے گا نور دیاں اینا دی روشنی محشر دے میدان تے پھیل دی بھی ایک کون ہے اللہ نبی نے آواز آئے گی لا نبی نہیں بلکہ اے جوانی جنہ کیا سی انی اخاف اللہ اے او میرے بندے جنہ جوانی سنبھال کے رکھی جوانی جنہ آگاں پڑھیاں قرآن پاک پڑھیاں اگے سن نبی پاک نے فرمایا اگلی حدیث جنہ جوانی جی آکھیا انی اخاف اللہ اللہ قیامت نو آواز مار کے عرش پاک دے سائے تھلے کھڑیاں فرما دے بے گا اور جوانی تیرا بنا یاریاں لال ہے ایس عمر جوانی چھ اللہ اللہ کر نمازاں پڑھ انشاءاللہ تعالی اللہ دنیا تے بھی مول پا دے گا اللہ اگلے جہان بھی مول پائے گا اللہ جو میں بیان کیتا ہے اللہ پہلے مینوں تے پھر تو آنو اللہ عمل دی توفیق دے وے ایک باری اچھی آمین کہہ چھڑو دو چار شیر سونے کہ میرے یار نے بار بار کیے اللہ جنہیں آئے ہو اللہ سب دا آنا اللہ قبول فرما لیں اوے روگاں وچوں روگیاں نو کھا تے جس دا نام غریبی کانڈا وکھا کے لنگ جاندے نے دل دے یار قریبی روگاں وچوں روگیاں نو اللہ جس دا نام غریبی کانڈا وکھا کے لگ جاندے نے رشتہ دار قریبی
دشمن مرے تا خوشی نہ کریے سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا جیڑی مہندی رنگ نہ دیوے او جیڑی مہندی رنگ نہ دیوے کی ہوندہ مڑ لانا جتھے گیا دی قدر نہ ہوئے کی محمد جانا اور جنگی مندی اور سجنہ کولو کئی واری ہو جان دی یار یارا دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی او یار یارا دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی او جنگ مندے استادی او جنگ مندے ویلے یارو آندے جاندے رہندے او کون اپنائے کون پرایا ویلے سب دس جاندے او کون اپنائے کون پرایا ویلے سب دس جاندے او مندے یار دی یاری ایویں اے جی میں رکھ کھجور توپ لگے تے چھانا دے بھوک لگے تے پھل دور توپ لگے تے چھانا دے بھوک لگے تے پھل دور ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دے سنکالا اور لکھ گناہ ساڑھا رب پیا ویکھے پردے پامن والا اور لکھ گناہ ساڑھا رب پیا ویکھے پردے پامن والا اللہ چنگیاں داتے ہر کوئی ہوندہ تو مندیاں دا والی ایکو سہارا تیرے نادا ساڑھی عملوں جولی خالی میں محمد ٹھگ محمد میں محمد چور جے جندہ لوگ کی کلمہ پڑھ دے او محمد ہو